انہاں دی محبت دا شکریہ تے نبی کائنات نی در کلامی کردے ما ینطق عن الہوا اللہ تے نبی نی در کلام نہیں کرتے ریونڈ والیا جنی در اللہ دا میسیج نہیں آ جاندہ رب دے حکم تو بغیر نبی بول دے بولو بھی بولو مثال دینا ہے نبی بول دے یہ تا رب دا قرآن کے اندائب ہون کی پیغمبر فرمارے نے اگلا جملہ دوسرا تعارف کرایا ہے پھر میں قال النبی صلی اللہ علیہ وسلم فاطمہ تو بذات منی فاطمہ اور ریونڈ والے فاطمہ تو بذات منی میں صدقے تیواری جامع اس کو تو نے جنت دینا آنا نبی کائنات فرمارے نے قرآت نو مینو خواب آیا خواب کے اندر کی آیا ایک فرشتہ آ گیا نا ایسا فرشتہ پہلے میری زندگی دی اندر نہیں آیا آگے کی آندہ اللہ دے نبی ایک تو ہاڑے تے دنیا قربان ہو رہی ہیں لیکن رب دا میسیج لے کی آیا نا پیارے پیغمبر فرماتے نے ملائکہ فرشتہ میں تینوں پہلے نہیں ہوئے کیا فرمایا کہ تسی پہلے ویکھیا نہیں نا لیکن ایک گل پہلے بھی نہیں سنی ہوئے گی نا جڑا میں میسیج لائے